خطیب ایشیا حضرت طالب فیصلہ بادی رحمت اللہ علیہ اونچی عظمت گئے امی ہے شادی تو سبحان اللہ میں اللہ کی رحمت رمشن پڑھائے جنہوں نے کاری شاہ فوت ہوئے نے کوئی تقریر ایسی دی واسطے دعا نہ کی دی ساڑھا فرد بن دے ساری زندگی سے قرآن پڑھائے دعا بن دی نا واسطے ایک بار اس طرح کہ کو اللہ انہاں دی قدر دے قرآن رحمتہ فرمائے اللہ انہاں دے درجات بلند فرمائے اللہ اعلیٰ علیین دے اندر مقام عطا فرمائے ختم نبوت دے چوکیدار ناموس صحابہ دے پہرے دار امی عائشہ دی دوپٹے دے پہرے دار ساری زندگی خدمت کی تھی صحابہ کی عزت دا دفاع کیتا امی عائشہ کی عزت دا دفاع کیتا ماں عائشہ کی عزت دفاع دا رب نے مولے پائے جس دن ماں عائشہ دی وفات دا دن اوہ دن میرے کاری عبدالفید فیصلہ بادی دی وفات دا دن رب وفاواں دا مول پا چھڑ دے محبتاں دا رب مول پا چھڑ دے آخری گل کریے تے بات ختم کریے اونچی عظمت گئے امی اونچی عظمت گئے امی ہے شادی اونچی عظمت گئے امی ہے شادی تیری گرموں میں مات سے اونچی عظمت گئے امی ہے شادی سورہ نور دی جدوی تلاوت ہوئے سورہ نور دی جدوی تلاوت ہوئے امی عائشہ دی روشن صداقت ہوئے سورہ نور دی جدوی تلاوت ہوئے امی عائشہ دی روشن صداقت ہوئے ہر کاری جگ دے اندر امی عائشہ دا مدغا سرات سے اونچی عظمت گئے ہے شادی اونچی عظمت گئے امی ہے شادی اونچی عظمت گئے امی ہے شادی یا لگا یا محمد پیغام آیا یا لگا یا محمد پیغام آیا امی عائشہ تے رب دا سلام آیا امی عائشہ تے رب دا سلام آیا تطہیر دی چادر دی جگمگ پوری دنیا تے روشن زیاد سے اونچی عظمت گئے امی عائشہ